بسم الله الرحمن الرحيم سيئات أعمالنا من يهده الله فلا مضل له دوران خطبہ گفتگو منع ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون آواز ہوگی نہیں دین دیا یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما آواز ٹھیک ہے نا فاصلے تک ویسے ٹھیک آواز ٹھیک اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن یطع اللہ والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين حضرات گرامی
ذی وقار بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، یقیناً ہر مسلمان دا یہ دعویٰ ہے کہ مینوں سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ نہ محبت ہے، عقیدت ہے۔ اور یاد رکھیے اہل سنہ اہل الحدیث کا عقیدہ ہے کہ کوئی بھی شخص اس وقت تک مومن مسلمان نہیں ہو سکتا جب تک سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ نہ محبت نہ کر لے، کیونکہ محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ایمان دی اصل اساس اور بنیاد ہے۔ جس دل اندر مصطفیٰ دی محبت نہیں ہے، ایسے شخص دے اندر ایمان نہیں ہے۔ ایمان اور محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم لازم و ملزوم ہے۔ اور یاد رکھیے اہل الحدیث کا عقیدہ، میرا اور میری جماعت کا عقیدہ ہے کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی ذات نہ محبت کرنا ایمان ہی نہیں بلکہ عبادت بھی ہے۔ کہو کہ دلیل کیا ہے؟ اور اس سے ساتھ ساتھ بات بھی یاد رکھیے کہ محبت ایک فطری چیز ہے، ایک فطری عمل ہے۔ ہر انسان اس کے اندر محبت موجود ہے۔ کسی نو اپنی ماں نہ محبت ہے، کسی نو باپ نہ محبت ہے، کسی نو اپنے عزیز و اقارب نہ محبت ہے۔ باپ ہے تو ماں اس نو اپنی اولاد نہ محبت ہے، ماں ہے تو اس نو اپنی اولاد نہ محبت ہے۔ یہ فطرت ہے، عادت ہے۔ اولاد دا ماں نہ محبت کرنا فطرت ہے۔ اسی طرح ماں دا اپنی اولاد نہ محبت کرنا فطرت اور عادت ہے۔ یہ فطری محبت ہے جو جانور اندر بھی موجود ہے۔ جانور بھی اپنی اولاد نہ محبت کر دیں، پیار کر دیں۔ بھینس گائیں بھی اپنی اولاد نہ محبت کر دی، یہ فطرت ہے۔ لیکن یاد رکھیے مصطفیٰ دی ذات نہ محبت کرنا فطرت اور عادت نہیں ہے بلکہ رب دی عبادت ہے۔ اور اہل سنہ دا عقیدہ ہے کہ اس وقت تک کوئی شخص مومن نہیں ہو سکتا جب تک مصطفیٰ دی ذات پاک نہ اپنے والدین تو بڑھ کے، اپنی اولاد تو بڑھ کے محبت نہ کر لے، مومن نہیں ہے۔ کہو گے دلیل کیا ہے؟ صحیح البخاری اندر حدیث ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سے راوی نے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا فوالذی نفسی بیدہ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ۔ محبوب نے فرمایا مینوں ذات دی قسم ہے جس تے قبضہ قدرت اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے، فرمایا کوئی بھی شخص اس وقت تک مومن نہیں ہو سکتا جب تک اپنی اولاد تو بڑھ کے اور اپنے والدین تو بڑھ کے میں محمد صلی اللہ علیہ وسلم دی ذات نہ محبت نہ کر لے۔ صرف یہی انتہا نہیں ہے بلکہ اس حدیث صحیح البخاری کے ساتھ حدیث صحیح مسلم میں لائی ہے جس کے راوی سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یؤمن عبدا حتی اکون احب الیہ من اہلہ و مالہ والناس اجمعین۔
محبوب نے فرمایا کوئی بھی شخص اس وقت تک مومن نہیں ہو سکتا جب تک رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ اپنے اہل و عیال تو بڑھ کے، اپنی مال و دولت تو بڑھ کے، والناس اجمعین، حتیٰ کہ ساری کائنات دی انسانیت نالوں بڑھ کے میں محمد صلی اللہ علیہ وسلم دی ذات نہ محبت نہ کر لے، یہ مصطفیٰ دے نال محبت دا معیار ہے۔ میں کہا کرنا کہ کوئی بھی شخص اس وقت تک مومن نہیں ہے، ماں اپنی جگہ، باپ اپنی جگہ، اولاد اپنی جگہ، عزیز و اقارب رشتہ دار اپنی جگہ، مال و دولت اپنی جگہ، انسانیت اپنی جگہ، ہر شخص نو اپنی جان سب تو زیادہ پیاری ہے، ہر انسان نو اپنی جان دنیا اندر بھی پیاری ہے۔ بعض دفعہ انسان بڑے بڑے رشتے اپنی جان نو بچان واسطے کھو بیٹھتا ہے، اور قیامت والے دن بھی ایہی منظر بنے گا، ہر انسان نو اپنی جان دی فکر ہوئے گی، اللہ میری جان بچا لے۔ ماں جہنم اندر جاندی ہے چلی جائے، باپ جاندہ ہے چلا جائے، اولاد جاندی ہے چلی جائے، رشتہ دار عزیز و اقارب جاندے نے چلے جان، لیکن میری جان بچ جائے۔ کیا معنی؟ ہر انسان نو اپنے سب تو زیادہ عزیز جان ہے، لیکن سن لیجئے جب تک ہر انسان، ہر مسلمان کلمہ گو اپنی جان تو بھی بڑھ کے مصطفیٰ نہ پیار نہ کر لے، مومن نہیں ہے۔ کہو گے دلیل کیا ہے؟ دلیل حدیث صحیح البخاری، اللہ دی رحمت رستہ فضل اہل سنہ اہل الحدیث تے ساڑی مساجد ساڑے مدارس دا ایک پیغام ہے، یا دلیل رب دا قرآن ہوئے گی یا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہوئے گی، کوئی تیسرا راستہ نہیں ہے۔ بس دو ہی شخصیات دا تعارف ہے، ایک رب دی ذات ہے، دوسری محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات ہے۔ اے پیغام اہل سنہ دا، امت نو رب دی ذات نہ جوڑیے، امت نو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات نہ جوڑیے، رب دی ذات نہ جڑ جائیے، مصطفیٰ دی ذات نہ جڑیے۔ سنیے صحیح البخاری دی حدیث، توجہ میری طرف کیجئے۔ سیدنا عبداللہ بن حشام رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوین نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اس طرح راستے اندر چل دے ہوئے جا رہے ہیں، رسول رحمت صلی اللہ علیہ وسلم دا ہاتھ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ اندر ہے، جی میں دو دوست آپس اندر بازار اندر چلن، تسی میرے حل ویکھو، میرا دیکھو، نبی رحمت صلی اللہ علیہ وسلم اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ چل دے بازار اندر جا رہے ہیں، رسول رحمت صلی اللہ علیہ وسلم دا ہاتھ مبارک سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ دے ہاتھ اندر ہے، تو نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ دے نال محبت اور عقیدت دا انداز اپنایا، اور رسول رحمت صلی اللہ علیہ وسلم راستے اندر چل دیں سوال کیا، فرمایا عمر رضی اللہ تعالیٰ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا عمر بتلائیے تو انہوں میرے نہ کتنی محبت ہے، تو انہوں میرے نہ کتنی عقیدت ہے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ فرمانے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مینوں اپنے باپ نالوں زیادہ تواڈے نہ محبت ہے، اپنی ماں نالوں زیادہ تواڈے نہ محبت ہے، اپنے عزیز و اقارب رشتہ داراں نالوں زیادہ محبوب مینوں تواڈے نہ محبت ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عمر رضی اللہ تعالیٰ کی فرما رہے ہو؟ فرمایا یا رسول اللہ، اپنے باپ، اپنی اولاد، اپنی بیوی، بچے، عزیز و اقارب رشتہ دار، خاندان برادری نالوں ود کے تواڈی ذات نہ محبت ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عمر رضی اللہ تعالیٰ کیا تہانوں اپنی جان تو بھی زیادہ میں محمد صلی اللہ علیہ وسلم دے نال محبت ہے؟ فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اپنی جان تو زیادہ محبت تو نہیں ہے۔ سنیے، غور کیجئے اس حدیث پاک تے رک کے ان الفاظ تے جو بات میں سمجھانا چاہنا۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ کو محبوب نے سوال کیا، عمر رضی اللہ تعالیٰ بتلائیے تو انہوں میرے نہ کتنی محبت ہے؟ فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اپنے والدین، اولاد، رشتہ دار، عزیز و اقارب برادری نال ود کے تواڈے نال محبت ہے۔ فرمایا عمر، اپنی جان تو بھی زیادہ محبت ہے۔ فرمایا یا رسول اللہ، جان تو زیادہ تے محبت نہیں۔ ہن ایک طرف سیدنا عمر فاروق دے الفاظ رکھیے اور دوسری طرف سیدنا عمر فاروق رضی اللہ عنہ دے مقام شان تے غور کیجئے۔ سیدنا عمر فاروق رضی اللہ عنہ دا مقام اور شان کیا ہے؟ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے دعا کی، حدیث جامع ترمذی اندر فرمایا اللہم اعز الاسلام باحب ہذین الرجلین الیک
بی احب ہذین الرجلین الیک بی عمر ابن الخطاب و عمر ابن الحشام، اے اللہ مکہ پاک اندر دو شخص موجود نے، ایک عمر بن خطاب عمر فاروق نے، اور دوسرا عمر بن حشام جس نو ابو جہل کیا جاندا ہے، بی احب ہذین الرجلین الیک، اے اللہ انہاں دوواں اندروں جو تینوں پسند ہے، جو تینوں محبوب ہے، جو تینوں پیارا ہے، اللہ تو اس دی وجہ تو اسلام نو عزت عطا کر دے۔ کیا مقام ہے سیدنا عمر دا؟ سنن الکبریٰ للبہقی اندر حدیث ہے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے خاص کر سیدنا عمر فاروق لی دعا کی، فرمایا اللہم اعز الاسلام بی عمر ابن الخطاب خاصتاً، اے اللہ خاص کر کے عمر فاروق رضی اللہ تعالیٰ دے ذریعے اسلام نو عزت عطا کر دے۔ کون؟ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے بیت اللہ اندر نبی علیہ السلام دے نال تشریف فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، عمر دے دل دی تمنا خواہش ہے کہ جدو بیت اللہ اندر آویے آ کے طواف کریے، طواف کر کے اے مقام ابراہیم تے 2 رکعت نماز ادا کریے۔ فرمایا عمر رضی اللہ تعالیٰ رب دی طرفوں حکم نہیں ہے، رب دی طرفوں ابھی آرڈر جاری نہیں ہوا۔ سیدنا جبریل آگے فرمایا محبوب رب فرماندہ ہے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم مصلی، فرمایا محبوبہ رب کہہ رہا ہے قیامت تک واسطے قانون بن چکا عمر دی رائے تے۔ فرمایا اے محبوب جی سن لیجئے، امت نو بیان کر دو، اس وقت تک میں رب عمرہ قبول نہیں کراں گا جب تک طواف کر کے مقام ابراہیم تے 2 رکعت نفل نہ پڑھ لو۔ عمر دی رائے تے قرآن نازل ہوا، ایک مقام نہیں، 2 مقام نہیں، 20 مقامات تے سیدنا عمر رائے دی، اللہ نے آسمان تو قرآن نازل کیا۔ یہ شان مقام ہے سیدنا عمر دا۔ کہیں صحیح ابن حبان اندر حدیث ہے، نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ جعل الحق، ان اللہ جعل الحق، بے شک اللہ تبارک و تعالی نے، ان اللہ جعل الحق علی لسان عمر و قلبہ، فرمایا بے شک اللہ تبارک و تعالی نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ دی زبان تے اور سیدنا عمر فاروق دے دل تے حق نو جاری کیا۔ اتنا شان اور مقام ہے سیدنا عمر دا رضی اللہ تعالیٰ کہ حدیث صحیح البخاری اندر موجود ہے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں سو رہا ہاں خواب دے اندر، میں جنت دی سیر کر رہا، جنت دی سیر کر دے مینوں ایک بڑا خوبصورت محل نظر آیا۔ میں پوچھا جبریل جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا بڑا خوبصورت پیارا موتیاں دا محل ہے، ایک کس دا ہے؟ فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قریشی نوجوان دا ہے۔ فرمایا جبریل قریشی نوجوان تے میں محمد صلی اللہ علیہ وسلم بھی ہاں۔ فرمایا محبوب لیکن محل تہاڈا نہیں ہے۔ فرمایا کس دا ہے؟ فرمایا یا رسول اللہ یہ تواڈے غلام عمر فاروق دا محل ہے۔ نبی علیہ السلام نے فرمایا میں محل اندر داخل ہونا چاہیا، جو ہی میں قدم اندر رکھیا کی دیکھا اندر ایک عورت وضو کر رہی ہے۔ فرمایا عمر رضی اللہ تعالیٰ مینوں تواڈی غیرت یاد آ گئی، میں باہر تشریف لے آیا، اندر داخل نہ ہوا۔ سیدنا عمر رو پڑے، فرمایا محبوبہ تواڈے تو غیرت قادی کراں گا۔ فرمایا عمر رضی اللہ تعالیٰ میری بیوی چلے بازار اندر تے کوئی یہودیاں دا لڑکا گفتگو کر جائے، عمر تیری غیرت گوارا نہ کرے، زمین تے میری بیوی چلے تے تیری غیرت برداشت نہ کرے، اس کے بارے کوئی کلام کر جائے، عمر تیری ہونے والی بیوی جنتی، وہ جنت اندر ہوئے، میں محل اندر داخل ہو جا، میں محمد دی غیرت کی میں برداشت کرے۔ سیدنا عمر فاروق رضی اللہ عنہ بازار اندر جا رہے ہیں، نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات اندر ایک زوجہ محترمہ قضاء حاجت واسطے خواتین دے نال جا رہی نے، راستے اندر یہودیاں دے لڑکے کھڑے نے، گفتگو کرنے لگے، کہنے لگے اے جڑیاں خواتین جا رہی نے نا، انہاں اندر جڑی فلاں جا رہی ہے مسلمانہ دے نبی محمد صلی اللہ علیہ وسلم دی بیوی ہے۔ سیدنا عمر فاروق دے کان اندر آواز پڑی، دوڑ کے آگے بڑھے، فرمایا اماں جان ایتھوں ہی واپس پلٹ جاؤ، یہودیاں دے لڑکے گفتگو کر رہے سن، عمر دی غیرت گوارا نہیں کر دی۔ گھر اندر تشریف لے آئے، آ کے چرپائی تے لیٹے، آسمان وال نگاہ اٹھائی، فرمایا میرے اللہ تو اپنے نبی دیاں بیویاں دے بارے کوئی پردے دا حکم نازل فرما دے، نبی دی بیوی چلے کوئی گفتگو کرے، عمر دی غیرت تو برداشت نہیں کر دی۔ الفاظ کے اٹھے مصطفیٰ وال چلے کہ جا کے محبوب نو عرض کرا، محبوب جی ایویں نہیں ہو سکتا، تواڈی ازواج مطہرات گھروں نکلن تے پردہ کر کے نکلن۔ سیدنا عمر فاروق ارادہ لے کے گھر تو مصطفیٰ وال چلے، آسمان تو جبریل بھی مصطفیٰ وال چل پے۔ رب نے فرمایا جبریل جا کے محبوب نو فرما دو
یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ فرمایا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، یا ایھا النبی، اے نبی صلی اللہ علیہ وسلم، قل لازواجک وبناتک ونساء المؤمنین، فرمایا محبوب جی تواڈیاں بیویاں واسطے، تواڈی ازواج مطہرات واسطے، تواڈیاں بیٹیاں واسطے حکم ہے ونساء المؤمنین، تے مومناں دیاں توجہ کرنا، مومناں دیاں جڑا مومن ہوندا وے او دی بیوی پردہ کر دی ہے، ونساء المؤمنین مومنہ دی عورتاں لی حکم آیا ہوئے، جیڑا مومن ہے او پردہ کرواندا وے، جدے اندر ایمان نہیں او دے بارے تبصرہ کرن دی ضرورت نہیں۔ وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ، فرمایا محبوب جی مومنہ دی عورتاں لی حکم ہے، یُدْنِینَ عَلَیہِنَّ مِن جَلَابِیبِہِنَ، جدو گھروں نکلن تے چادراں لے کے نکلیا کرن، پردہ کر کے نکلیا کرن۔ سیدنا عمر دا شان مقام ہے، رائے دین سیدنا عمر، اللہ قرآن نازل فرما دے، اتنے شان مقام دے باوجود جدو فرمایا محبوب جی مینوں تواڈے نال محبت ہے ساری کائنات تو ود کے، لیکن اپنی جان تو ود کے محبت نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا عمر سن لو پھر تسی مومن ہی نہیں۔ اتنا شان مقام، عزت، عظمت، رفت، بلندی کہ عمر فاروق رائے دین، اللہ آسمان تو قرآن نازل کرے، لیکن جدو فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی جان تو ود کے محبت نہیں، تے فرمایا عمر تسی مومن ہی نہیں۔ ایک طرف ہے سارا نقشہ رکھیے اور دوسری طرف میں اور تسا اپنے گریبان اندر نظر دوڑائیے۔ عمر فاروق نے نہیں کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تواڈے بارے بھی محبت ہے لیکن پھر بیوی دے معاملات بھی مجبور کر دین، تواڈی بات بھی اپنی جگہ، تواڈی محبت اپنی جگہ، تواڈی حدیث نہ محبت اپنی جگہ، تواڈے دین نہ پیار اپنی جگہ، لیکن کیا کرے برادری رشتہ داری کی مجبوریاں نہیں پیش کی۔ فرمایا یا رسول اللہ بیوی، بچے، اولاد، رشتہ دار، عزیز و اقارب، حتیٰ کہ کل کائنات دی انسانیت ایک طرف ہے، اونا تو بڑھ کے مصطفیٰ دی ذات نہ محبت ہے، بس اپنی جان تو زیادہ تواڈے نہ محبت نہیں۔ فرمایا عمر پھر تسی مومن نہیں۔ اسی کس غلط فہمی دا شکار ہاں؟ اسی کیڑا دین دینا چاہنے امت نو، کیڑے دین تے کھڑے ہاں؟ جڑا شخص حدیث آنے تو بعد پھر مجبوری پیش کرے، قرآن دی آیت آنے تو بعد پھر اپنی رائے اور قیاس اور اجتہاد اور اپنی برادریاں برادری دیا پیش کرے، وہ بھی دعویٰ کر کے بیٹھے ہیں میں عاشق رسول ہوں، میں محب رسول ہوں، میں اہل سنہ، میں اہل الحدیث ہوں۔ ایسے شخص اپنی ایمان دی فکر کرے، اہل سنت اہل حدیث ہونا تو بہت بات کی بات ہے۔ فرمایا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان دا مسئلہ ہے؟ فرمایا ہاں عمر۔ ہن سیدنا عمر فاروق دا جواب سنیے، فرمایا یا رسول اللہ جے مسئلہ ایمان دا وے تے عمر دا اعلان سن لو، آج تو بعد اپنی جان تو بھی ود کے محبت ہوئے گی تے محمد مصطفیٰ نال۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ توجہ فرمانا، محبت مصطفیٰ دا تقاضا سمجھنا، اپنی جان تو ود کے مصطفیٰ دی ذات نہ محبت کیجیے۔ ہر مسلمان دعویٰ کردہ وے مینوں مصطفیٰ دی ذات نہ محبت ہے، اہل سنت بھی دعویٰ کردہ وے، اہل حدیث بھی دعویٰ کردہ وے مینوں پیغمبر دی ذات نہ محبت ہے، لیکن اس دی علامت کی میں ظاہر ہوئے گی۔ سنیے علامات دے اندر ایک علامت داج دے خطبہ جمعہ اندر ذکر کرنا چاہنا، علامت کی ہے پیغمبر دی ذات نہ محبت دی، اور فطری بات بھی ہے انسان نو جس دے نال محبت ہووے، انسان او دی زیارت نو ترسدا ہوے، جدے نال محبت ہووے او دی ملاقات دی چاہت رکھدا ہوے، جدے نال محبت ہووے او دی دوستی پسند کردا ہوے، جدے نال انسان نو محبت ہووے او دا دیدار چاہندا ہوے، او دے دیدار زیارت واسطے، اپنے محبوب دے دیدار واسطے انسان بڑی کوشش تے کاوش تے بڑے مال و دولت بھی خرچ کر چھوڑدا ہوے۔ سنیے توجہ فرمانا، اگر تواڈے دل اندر مصطفیٰ دی محبت موجود ہے، پھر ہر انسان اپنے گریبان اندر جان کے کتنی چاہت، کتنی تمنا، کتنی
आरजू है तुहाडे दिल दे अंदर, कितनी आरजू है मेरे दिल दे अंदर मुस्तफा दी ज़ियारत दे बारे, आप दा दीदार नसीब हो जावे, आप दी ज़ियारत नसीब हो जावे। हदीस सहीह बुखारी सुनिए, मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे सहाबा जी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, फरमाया एक वक्त आएगा, फरमाया अन करीब ऐसे लोग आएंगे जेड़े ख्वाहिश करनगे, जेड़े तमन्ना करनगे, जेड़े आरजू करनगे सारी कायनात दा सोना चांदी भी खर्च हो जावे लेकिन एक लम्हे वास्ते मुस्तफा दा दीदार नसीब हो जावे। फरमाया मेरे सहाबा उन्हां मैनू वेखिया कोई नहीं, तुहाडे तो बाद अंदर आणगे, तुहाडे तो बाद अंदर आणगे। तवज्जो करना, यानी सहाबा इकराम नू मुस्तफा फरमा रहे ने मेरे सहाबा तुसी नहीं, तुहाडे तो बाद अंदर आणगे, क़यामत तो पहले आणगे जेड़े तमन्ना करनगे पैगंबर दा दीदार नसीब हो जावे, भावें सारी कायनात दा मालो दौलत खर्च हो जावे। फरमाया व मन युतिल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन व सिद्दीकीन व शुहदाए व सालिहीन व हसुन उलाइका रफीका। दीदार मुस्तफा दी दिल अंदर तमन्ना रखी है, दीदार मुस्तफा दी दिल अंदर चाहत रखी है। कोई शक नहीं इस बात दे अंदर, ये मुकाम ते शान ते इज्जत ते अजमत सहाबा पा गए ने, पैगंबर दा दीदार कर गए, आप दी ज़ियारत कर गए, आप दी खिदमत कर गए, आप दे नाल उन्हां नूं शरफे मुलाकात हासिल है, आप दे नाल जिंदगी बसर कर गए ने। ये मुकाम शान ते सहाबा पा गए ने, ये मुकाम हुण साडे कोल मुयस्सर कोई नहीं, क्योंकि महबूब रहमत जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात मुबारका इस दुनिया अंदर मौजूद नहीं। हुण साडे कोल किहड़ा मौका मौजूद है? तवज्जो फरमाना, दो मौके साडे को मौजूद ने, एक दुनिया अंदर ते एक आखरत दे अंदर। दुनिया अंदर मौका की है, अल्लाह रहमत फरमाए ते ख्वाब अंदर मुस्तफा दा दीदार अता कर दे, अल्लाह रहमत करे ते ख्वाब अंदर पैगंबर दी ज़ियारत अता कर दे। लेकिन याद रखिए सिर्फ ख्वाब अंदर ही पैगंबर दा दीदार हक है। अगर उस तरह कोई दावा करे कि नबी अलैहिस्सलाम मेरे को वो हालते जनाब अली ख्वाब दे अंदर नहीं बल्कि दुनियावी हयात ना तशरीफ ले आए ने, नबी अलैहिस्सलाम मेरे को आए ने, मेरे नाल मुलाकात की है, मैनू ज़ियारत की है, या मैं नबी अलैहिस्सलाम दे रोज़े ते गया हुआ, आपने हाथ बाहर कट के मेरे नाल सलाम ले आवे, झूठ बोलदा वे, कज़ब बयानी करदा वे। अगर हक होंदी बात के मुस्तफा रोज़ा पाक चो अपना हाथ बाहर कट के सलाम लैंदे, मेरे सिद्दीक मुस्तफा दे जान तो बाद दावा कर दे, मेरे उमर उस्मानो अली दावा कर दे, सिद्दीक कायनात अम्मा जी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा नबी अलैहिस्सलाम दी वफात पाक तो बाद 50 साल नबी पाक दे हुजरा पाक अंदर गुजारे ने, कदे अम्मा जान ने दावा नहीं कीता पैगंबर दे जान तो बाद सैयदा फातिमा तज़रा 6 माह जिंदा रहियां ने, कदे दावा नहीं कीता कि नबी अलैहिस्सलाम हकीकत अंदर आके मैनू ज़ियारत करवाई है, हकीकत अंदर आके मैनू दीदार करवाया वे। झूठ बोलदा इंसान जेड़ा आंदा नबी पाक आए सन ते आके मेरे कोलों वापसी का किराया मंगते रहे ने, ये दीन दे नाम ते दुकानदारी ते हो सकती है, हकीकत नहीं। हकीकत की है कि पैगंबर अलैहिस्सलाम इस दुनिया तो तशरीफ ले गए, आप जिंदा ने लेकिन दुनियावी जिंदगी ना नहीं बल्कि अल्लाह दी जन्नत अंदर जिंदा ने। वलल आखिरतु खैरुल लक मिनल ऊला, पैगंबर अल्लाह दी जन्नत अंदर जन्नती जिंदगी ना जिंदा ने। हुण पैगंबर अलैहिस्सलाम दा दीदार ज़ियारत नहीं हो सकता हालत जिस्मानी अंदर, अल्लाह रहमत फरमाए ते ख्वाब दे अंदर पैगंबर दी ज़ियारत अता कर दे। कहोगे दलील की? दलील ते तवज्जो करिए, दलील सहीह बुखारी अंदर मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे सहाबा जी या रसूल अल्लाह, फरमाया मेरे सहाबा जिसने ख्वाब अंदर मैनू वेख्या गोया उसने मैनू ही देखा वे। फरमाया शैतान मेरी शक्ल इख्तियार नहीं कर सकता, फरमाया शैतान मेरी शक्ल इख्तियार नहीं कर सकता। फरमाया जिसने ख्वाब अंदर मैनू वेख्या गोया उन्हें मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ियारत की है। हुण तुसी कहोगे सवाल पैदा हुंदा वे असी तो नबी पाक नू वेख्या कोई नहीं, ते जे ख्वाब वेखीए तो किवें पता चलेगा कि मुस्तफा दा दीदार होया वे? सुनिए गौर कीजिए, कुतबे हदीस के अंदर कुतबे सीरत के अंदर नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम दी शख्सियत का जिक्र मौजूद है, आप दे वजूद पाक का जिक्र मौजूद है, आप दे चेहरा पाक का जिक्र मौजूद है। जे अगर देखना होए पैगंबर अलैहिस्सलाम दी ज़ाते पाक नूं ते सहीह बुखारी पढ़िए, सही मुस्लिम पढ़िए, जामे तिरमिज़ी पढ़िए,
ਤੇ ਜੇ ਨਬੀ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੇ ਵਜੂਦ ਪਾਕ ਦਾ ਜ਼ਿਕਰ ਪੜਨਾ ਹੋਵੇ ਤੇ ਸ਼ਮਾਇਲ ਤਿਰਮਜ਼ੀ ਇਮਾਮ ਤਿਰਮਜ਼ੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਦੀ ਪੜ੍ਹੀ ਹੈ। ਆਪ ਦਾ ਚਿਹਰਾ ਮੁਬਾਰਕ ਕੈਸਾ ਸੀ, ਆਪ ਦੇ ਹੋਂਠ ਕੈਸੇ ਸਨ, ਆਪ ਦੀ ਦਾੜੀ ਮੁਬਾਰਕਾ ਕੈਸੀ ਸੀ, ਆਪ ਦੇ ਨਾਕ ਮੁਬਾਰਕ ਦੀ ਕਫੀਅਤ ਕੀ ਸੀ, ਆਪ ਦਾ ਵਜੂਦ ਪਾਕ ਕੈਸਾ ਮੁਬਾਰਕ ਵਜੂਦ ਸੀ, ਕਿਤਨਾ ਹੁਸੀਲੋ ਜਮੀਲ ਤੇ ਪਿਆਰਾ ਵਜੂਦ ਸੀ। ਮੈਂ ਆਨਾ ਸਹਾਬਾ ਤੁਹਾਡੀ ਅਜ਼ਮਤ ਨੂੰ ਸਲਾਮ ਹੈ, ਤੁਸੀਂ ਪੈਗੰਬਰ ਦੇ ਪੂਰੇ ਵਜੂਦ ਪਾਕ ਦਾ ਨਕਸ਼ਾ ਖਿੱਚ ਦਿੱਤਾ ਹੋਵੇ। ਅੱਜ ਉਮਤ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੁਤਬੇ ਹਦੀਸ ਦੀ ਸ਼ਕਲ ਅੰਦਰ ਪੈਗੰਬਰ ਦਾ ਚਿਹਰਾ ਮੌਜੂਦ ਹੈ, ਆਪ ਦੇ ਚਿਹਰਾ ਪਾਕ ਦਾ ਜ਼ਿਕਰ ਮੌਜੂਦ ਹੈ। ਕੁਤਬੇ ਸੀਰਤ ਪੜ੍ਹੀਏ, ਕੁਤਬੇ ਹਦੀਸ ਪੜ੍ਹ ਜਾਈਏ, ਨਬੀ अलैहि सलाम दे चेहरा पाक दा जिक्र पढ़िए ताकि जे अल्लाह रहमत फरमाए ख्वाब च महबूब दी ज़ियारत नसीब हो जाए ते नबी अलैहि सलाम दा दीदार करके बंदा खुश नसीब बन जावे। फरमाया वमन युतिल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वशुहदाए वस्सालिहीन वहसुन उलाइका रफ़ीका। दीदार मुस्तफ़ा कितना प्यारा अमल है, दीदार मुस्तफ़ा कितना पकीज़ा अमल है। मेरा और मेरी जमात दी मुहब्बत सुनिए मुस्तफ़ा दी ज़ाते पाक ना। मैं आना नमाज दा अमल बड़ा प्यारा वे, नमाज रोज़ा हज ज़कात ते सदकात व खैरात ये सारे अमाल एक तरफ मिल जावन। 50 साल बंदा नमाज़ां पढ़े, 50 साल बंदा रोज़े रखे, 50 साल बंदा ज़कात देवे, हज करे, सदकात व खैरात करे, तस्बीहात पढ़े, ज़िक्र अज़कार करे, 50 साल दी इबादत एक तरफ होवे, दूसरी तरफ एक लम्हे वास्ते मुस्तफ़ा दी ज़ियारत नसीब हो जाए ते दीदारे मुस्तफ़ा दा एक लम्हा मिल के 50 साल दी इबादत दा मुकाबला नहीं कर सकता। पता जे दीदार दे लम्हे दी कितनी कदर है, मुस्तफ़ा ना मुलाकात दे एक लम्हे दे भी कितना शान मिल जाता हुए। नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जिसने मेरी ज़ियारत की थी, जिसने मेरे नाल मुलाकात की थी हालत इस्लाम अंदर ते हालत इस्लाम ची वफात पा गया, फरमाया अल्लाह ने उसते जहन्नम दी आग हराम की थी है। ये मुकाम ते सहाबा इकराम पा गए। साढ़े कोल सिर्फ कफीयत मौजूद है दुनिया अंदर कि असी नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ख्वाब अंदर ज़ियारत कर सकीए, या दूसरी कफीयत जिहड़ी क़यामत नूं नसीब होएगी, आप दा दीदार होएगा, हौज़े कौसर ते दीदार होएगा, जन्नत अंदर मुस्तफ़ा दा दीदार होएगा। लेकिन तमन्ना पैदा कीजिए, अपने अंदर ख्वाहिश पैदा कीजिए, अल्लाह ख्वाब च या क़यामत वाले दिन जन्नत अंदर महबूब दा दीदार नसीब फरमा दे। कैसी प्यारी तमन्ना वे। मैं कहा करना मुस्तफ़ा दे दीदार दी तमन्ना करना, आप दी सोहबत, आप दी संगत, आप दी रिफाकत दी ख्वाहिश करना मुहम्मद मुस्तफ़ा दे सहाबा दी सुन्नत है। फ़इन आमनू बिमिस्ल मा आमनतुम बिही फ़क़द इहतदौ। रब ने फरमाया महबूबा फरमा दो मैं ईमान ओ कबूल करांगा जिदा ईमान सहाबा जैसा होया। ते मुस्तफ़ा दे दीदार दी ख्वाहिश करना, आप दी रिफाकत, आप दा साथ, आप दी संगत क़यामत नूं नसीब हो जाए। एक ख्वाहिश ते तमन्ना करना मुस्तफ़ा दे सहाबा दी सुन्नत है। कहोगे दलील की वे, मजमू ज़वाइद दे अंदर इमाम तबरानी रहमतुल्लाह अलैह हदीस लेके आए ने, हसन दर्जे दी रवायत है। मेरी तुहाडी अम्मा जान सिद्दीक़ा कैनात अम्मा जी आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह तआला फरमांदियां ने, मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम घर अंदर तशरीफ फरमान है। अम्मा जी फरमांदियां ने दरवाजे ते दस्तक हुई है। मैं पूछया कौन? फरमाया अम्मा जी मैं नबी अलैहिस्सलाम दा सहाबियां महबूब अलैहिस्सलाम ना मुलाकात करना चाहना। अम्मा जी फरमा दिया नबी अलैहिस्सलाम ने फरमाया आयशा रज़ियल्लाहु तआला अन्हा इजाज़त दे दो। याद रखना मुस्तफ़ा दा हुजरा मुबारक बड़ा छोटा जा हुजरा है, सारी कनात दे सरदार ने लेकिन छोटे जे हुजरे अंदर जिंदगी गुजार गए ने। कितना छोटा हुजरा सी मुस्तफ़ा दा। सहीह अल बुखारी च हदीस मौजूद है। अम्मा जी फरमांदियां ने रात दा वक्त होंदा मैं भी सुती होंदी ते नबी अलैहिस्सलाम जदों बेदार होंदे तहज्जुद वास्ते मुस्तफ़ा नमाज पढ़ते होंदे ते मैं लेटी होंदी ते इतनी थोड़ी जगह सी पैगंबर ने सजदा करना होंदा ते मेरियां जड़ियां लत्तां ने उन्होंने नबी अलैहिस्सलाम मेरे पैरों नूं हाथ लगांदे, मैं अपनियां लत्तां क्लोज कर लैंदी ते फिर मुस्तफ़ा उस जगह ते सजदा कर दे। ए छोटा जा हुजरा वे ते सारी कनात दे सरदार ने। यार कोठियां अंदर इज्जत नहीं जे मिलदी, याद रखना मकान दी बुनियाद ते इज्जत ते शान नहीं जे मिलदी। आला किस्म दी बिल्डिंग होवे, आला सोसाइटी च घर होवे, इस बुनियाद ते इज्जत नसीब नहीं जे होंदी। डिफेंस अंदर आला मकान होवे, कॉर्नर दा प्लाट होवे, इस बुनियाद ते इज्जत नहीं जे मिलदी। इज्जत दीन दे अंदर जे, इज्जत इस्लाम दे अंदर जे, इज्जत इस अंदर है कि तू 5 वक्त दा नमाजी है।
عزت اس اندر ہے تینوں اللہ نے عقیدہ توحید عطا کیتا ہوئے، عزت اللہ دی قسم اس اندر جے اللہ نے تینوں دل دے اندر ایمان عطا کیتا ہوئے، عزت اس تے اندر ہے تیری زبان تے اللہ دا ذکر جاری رہندا ہوئے، عزت اس تے اندر ہے تیری زبان تے درود پاک جاری رہندا ہوئے، عزت اس تے اندر ہے کہ تو رب کولو ڈر ڈر کے زندگی گزارنا ہوئے، عزت اس تے اندر ہے تو رب دی نافرمانی نہیں کردا، عزت اس تے اندر ہے کہ تو ہر قدم اٹھانا ہے یا رب دی اطاعت اندر یا پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت دے اندر توجہ فرمانا۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے حجرہ پاک دے اندر ایک پردہ لٹکیا ہوندا سی، جدو صحابہ اکرام نبی علیہ السلام دے حجرہ پاک اندر ملاقات لی آندے، نبی علیہ السلام وہ پردہ نیچے کر چھوڑ دے، ازواج مطہرات پیغمبر دی زوجہ محترمہ دوسری طرف تشریف لے جاندیاں، صحابہ اکرام مصطفیٰ کو بیٹھ جاندے۔ توجہ فرمانا، صحابی رسول دروازے تے آیا، دستک دیتی ہے، اماں جی عائشہ رضی اللہ عنہ نے پوچھا کون؟ فرمایا محبوب نہ ملاقات کرنا چاہنا۔ اماں جی نے نبی علیہ السلام دے فرمان تے اجازت دے دیتی، خود پردے دی اوٹ اندر تشریف لے گئیاں نے، اے صحابی رسول نبی پاک کو بیٹھ کے آوے، فرمایا محبوب جی میں جدو تواڈے کول آنا، تواڈی زیارت کرنا، تواڈا دیدار کرنا، دل نو سکون پہنچدا وے۔ محبوب جی جدو میں اٹھ کر کے تواڈے کولوں تشریف لے جانا، گھر اندر جانا، کم کاج اندر مصروف ہو جانا، یا رسول اللہ پھر تواڈی یاد آندی ہے تے پھر آنا تواڈی زیارت کر لینا، دل نو سکون پہنچ جاندا ہوئے۔ اگلے الفاظ کی نے صحابی دی خواہش تے توجہ کرنا، فرمایا محبوب جی میں کدے کدے سوچیا کرنا ہوں ایک وقت آئے گا میں بھی اس دنیا تو چلا جاواں گا، تسی بھی اس دنیا تو تشریف لے جاؤ گے۔ فرمایا محبوب جی اگر اللہ رحمت فرمائی تے اسی جنت دے اندر تواڈے قریب بھی ہوئے تے تواڈے مقام تے نہیں نہ پہنچ سکاں گے۔ محبوب جی تسی نبی ہی نہیں رسول ہی نہیں بلکہ انبیاء تے رسولاں دے بھی سردار ہو، تسی تے جنت اندر اونچے محلات اندر ہوو گے، اونچے درجات تے ہوو گے، محبوب جی اسی تے جنت دے اندر نیچے درجات تے ہوواں گے۔ فرمایا محبوب جی جنت اندر تواڈا دیدار نہیں ملے گا تے سکون کیویں آئے گا؟ کوئی شک نہیں جس کو جنت مل جائے اللہ کی نعمت عظمی جنت کے لیے ساری محنت کوشش کاوش ہر انسان کر رہا ہے، اللہ جنت دے دے اس تو بڑی کیا نعمت ہے، اس تو بڑا کیا احسان ہے، لیکن صحابی رسول دی خواہش تے قربان فرمایا یا رسول اللہ جنت دے اندر جاواں گے تسی بلند درجات تے ہوو گے، اسی نیچے درجات تے ہوواں گے، تواڈی زیارت نہیں ملے گی، تواڈی رفاقت نہیں ملے گی، تواڈا دیدار نہیں ملے گا تے سکون کیویں آئے گا؟ میں صحابی رسول دے الفاظ اس انداز نہ سمجھایا کرنا، صحابی رسول فرما رہے محبوب جی اس جنت اندر جا کے کی لینا ہے جتھے تواڈا دیدار نہیں ملے گا؟ کہاں یاد آئے شہید ملت قائد ملت اسلامیہ حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمہ اللہ، حضرت علامہ شہید رحمہ اللہ فرمایا کردے سن اللہ کوئی شک نہیں تیری جنت دا مل جانا بہت بڑی نعمت ہے، لیکن اے میرے اللہ قیامت نو مصطفیٰ دا سانو دیدار مل جائے اے تے جنت تو بھی بڑی نعمت ہے۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جدو صحابی رسول نے نبی علیہ السلام نے گفتگو کی تھی ہے، فرمایا محبوب جی جنت دے اندر تواڈا دیدار نہیں ملے گا تے سکون کیویں آئے گا؟ اللہ پاک نے فرمایا جبریل جی اللہ جی فرمایا جاؤ پیغمبر علیہ السلام دا صحابی محبوب علیہ السلام دا غلام جنت دے اندر پیغمبر دے دیدار دی آپ دی رفاقت آپ دی سنگت صحبت دی خواہش کر رہا ہوئے، جا کے محبوب نو فرما دو وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ فرما محبوب جی اپنے پیارے نو فرما دو، اپنے غلام نو فرما دو جڑا جنت دے اندر تواڈی رفاقت تے دیدار دی تمنا کر رہا ہوئے اس نو فرما دو وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، اس نو کہہ دو اللہ دی اطاعت کرے اور پیارے حبیب جناب محمد صلی اللہ
اللہ علیہ وسلم دی اطاعت اندر زندگی گزارے، میں اللہ اطاعت الہی دی برکت دے نال، میں اللہ اطاعت رسول دی برکت دے نال صرف محمد مصطفیٰ دا دیدار ہی نہیں، صرف محمد مصطفیٰ دی زیارت ہی نہیں، صرف آپ دی رفاقت ہی نہیں، صرف پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دا دیدار ہی نہیں، بلکہ فرمایا فَأُولَٰئِکَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ، فرمایا محبوب ہے اس نو کہہ دو میں آدم پیغمبر دا دیدار عطا کراں گا، میں سیدنا نوح علیہ السلام دا دیدار عطا کراں گا، سیدنا لوط علیہ السلام دی زیارت نصیب ہوئے گی، سیدنا ادریس علیہ السلام دا دیدار ہوئے گا، سیدنا ابراہیم خلیل اللہ دا دیدار ہوئے گا، سیدنا اسحاق و اسماعیل، سیدنا یعقوب علیہ السلام دی زیارت ہوئے گی، سیدنا یوسف علیہ السلام دا دیدار ہوئے گا، سیدنا موسیٰ پیغمبر، سیدنا عیسیٰ ابن مریم دا دیدار ہوئے گا۔ فرمایا محبوب جی یہ صرف تواڈے دیدار دی خواہش کر رہا ہوئے، میں رب دا اعلان سن لو، اے تواڈی اطاعت اندر تے میں رب دی اطاعت اندر زندگی گزار کے آوے، میں کم و بیش 1.25 لاکھ انبیاء دا دیدار عطا کر دیاں گا۔ فرمایا صرف ایتھے ہی بس نہیں، فَأُولَٰئِکَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ، فرمایا محبوب جی میں اس نو صدیقین دا دیدار بھی عطا کراں گا، کمال اللہ دی قسم اس خواہش تے سیدنا ابو بکر دا دیدار نصیب ہو جائے گا، سیدنا عمر دا دیدار نصیب ہوئے گا، وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ، میں شہداء تے نیک تے پاک لوگاں دا دیدار عطا کراں گا، سیدنا عمر دا دیدار ملے گا، سیدنا عثمان دا دیدار ملے گا، شیر خدا محبوب خدا سیدنا مولا علی رضی اللہ عنہ دا دیدار ملے گا، سیدنا امام حسن حسین دی زیارت ہوئے گی، پیغمبر دے صحابہ دا دیدار ملے گا، تابعین تبع تابعین محدثین دا دیدار ملے گا، وحسن اولئک رفیقا، فرما محبوبہ اس نو فرما دو اس تو پیاری تمنا کوئی نہیں، اس تو پیاری خواہش کوئی نہیں، اس تو اعلیٰ رفاقت کوئی نہیں جس نو قیامت والے دن اللہ محمد مصطفیٰ دا ساتھ نصیب کر دے، اللہ جس نو پیغمبر دا دیدار نصیب کر دے۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِکَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِکَ رفیقا۔ یہ اس طرح سمجھنا آوے ایک اور حدیث تے توجہ کیجیے، اے حدیث صحیح مسلم دے اندر میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نے سیدنا ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے بڑے پیارے صحابی نے، نبی پاک نہ بڑی محبت بھی ہے، آپ نہ بڑی عقیدت ہے، ہر وقت مصطفیٰ دے نال نہ رہندے نے تاکہ نبی پاک نو جدوں بھی کوئی کم پوے مینو حکم فرمان تے میں خادم حاضر ہوواں۔ نبی علیہ السلام دے نال نہ رہندے، جدوں نبی علیہ السلام گھر اندر تشریف لے جاندے سیدنا ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ مصطفیٰ دے دروازے پاک تے بیٹھ جاندے، جو ہی مصطفیٰ نو کوئی کام پڑے گا میں دروازے تے خادم حاضر بیٹھا ہواں گا۔ سیدنا ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی خدمت اندر اتنا آگے رہندے، ایک دن نبی علیہ السلام گھروں باہر تشریف لے آئے نے، ویکھیا ربیعہ خدمت واسطے حاضر ہے، فرمایا ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ جی یا رسول اللہ، فرمایا ربیعہ تو میری بڑی خدمت کرنا میں بڑی محبت کرنا میں، ربیعہ مانگو کی منگنا چاہتے ہو، میں اللہ کو دعا کر دیاں گا اللہ وہی عطا کر دے گا۔ سیدنا ربیعہ دی سوچتے قربان، ساڑھے ارگا ہوندا کہندا محبوب جی دعا کر دیو ایک پلاٹ دوجا بھی لب جائے، پتر کوئی نہیں پتر دی دعا کر دیو پتر مل جائے، دھی کوئی نہیں دھی دی دعا کر دیو دھی مل جائے، یا رسول اللہ دعا کر دو کاروبار چل جائے، نہیں یہی فرق ہے صحابہ اکرام کا اور ہمارا، ہم دنیا کے لیے جیتے ہیں، اللہ کی قسم وہ تو جنت کے لیے جیتے تھے۔ اسی لیے تو نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا الدنیا سجن المومن، فرمایا دنیا مومن واسطے قید خانہ ہے اور کافر واسطے جنت ہے۔ فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوچنے دا موقع دے دو، فرمایا ربیعہ سوچ لو۔ اگلا دن آیا، فرمایا ربیعہ سوچ لے آوے، جی محبوب جی سوچ لے آوے۔ فرمایا ربیعہ مانگو پھر کی مانگنا چاہتے ہو؟ فرمایا یا رسول اللہ ایک ہی خواہش تے تمنا میں دعا کر دو
اللہ جنت بھی دے تے جنت اندر تہاڈا ساتھ تے دیدار بھی عطا کر دے۔ جدو سیدنا ربیہ رضی اللہ تعالیٰ نے اے خواہش ظاہر کی تھی آسمان تو قرآن دی اے آیت اتری وَمَن یُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِکَ مَعَ الَّذِینَ أَنْعَمَ اللَّهُ عَلَیْہِم مِّنَ النَّبِیِّینَ وَالصِّدِّیقِینَ وَالشُّہَدَاءِ وَالصَّالِحِینَ وَحَسُنَ أُولَٰئِکَ رَفِیقًا۔ فرمایا محبوب جی اس پیارے نو کہہ دو اللہ اور اس دے رسول دی اطاعت کرے، میں اللہ دے سمرے اندر قیامت نو جنت بھی دیاں گا، جنت اندر محمد مصطفیٰ دا ساتھ تے دیدار بھی عطا کر دیاں گا۔ نبی پاک نے فرمایا ربیہ جی یا رسول اللہ، فرمایا ربیہ تسی اس طرح کرو زیادہ سجدیاں دے ذریعے زیادہ نوافل دے ذریعے فرض تے پڑھنا ہی پڑھنا ہے۔ فرمایا فرض تے ادا کرنا ہی کرنا میں کثرت نفل دے نال تسی میری مدد کرو، اس دی برکت نہ اللہ قیامت نو جنت بھی دے گا، جنت اندر میرا گوان تے ساتھ تے دیدار بھی عطا کرے گا۔ پڑھ دے اسی فجر دی نماز نہیں تے خواہش ہے وے قیامت نو جنت ملے تے مصطفیٰ دا دیدار نصیب ہو جائے۔ سنو والٹن دے رہنے والوں اگر چاہندے ہو قیامت نو اللہ جنت بھی دے، جنت اندر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی زیارت دیدار عطا کرے، پھر پکے سچے نمازی بنیے، فجر دے نمازی بنیے۔ فجر دی نماز تمام نمازاں دے اندروں اہم ترین نماز ہے۔ رات 2-2 بجے تک جاگنا اور پھر فجر نہ پڑھنا اور کہنا مینوں قیامت نو مصطفیٰ دی زیارت نصیب ہو جائے، کمال نہیں ہو گیا؟ تسی فجر نہیں پڑھ دیتے، مصطفیٰ تے فجر دیاں سنتاں دے بارے فرمایا دنیا کائنات دا سارو مال و متاع ایک طرف ہو جائے اور دوسری طرف فجر دیاں 2 سنتاں۔ فرمایا محبوب نے مینوں فجر دیاں 2 سنتاں دنیا وما فیہا دے اندر جو سونا چاندی مال و دولت موجود ہے، فرمایا سب تو محبوب فجر دیاں 2 سنتاں نے۔ کون ہے؟ حضرت صاحب ہے، چودھری صاحب ہے، سیٹھ صاحب ہے، بڑا بزنس مین ہے، فجر کے وقت سویا، شیطان اس کے پیشاب اوپر کر رہا ہے، یہ چودھری ہے۔ اگر تم اپنی اولاد کو فجر کے نمازی نہیں بنا سکے تو معذرت کے ساتھ سن لو، تم نے اپنی اولاد کی دنیا بھی تباہ کر دی ہے، آخرت بھی تباہ کر دی ہے۔ ایک بچے نو میں پوچھا، عمر اسی 7-8 سال سی، میں کہا بیٹے اج فجر دی نماز پڑھی ہے؟ وہ جواب سنو، کہندا قاری صاحب مما پاپا اٹھتے نہیں ہیں خود فجر کے وقت، میں کیسے پڑھ لوں؟ وہ تو سوئے ہوتے، میں بھی سویا رہتا ہوں۔ ہماری آنکھ کھلتی ہے 9 بجے 10 بجے، جو برکت کا وقت ہے وہ فجر ہے۔ فجر کی نماز پڑھو، فجر کے بعد اللہ کے سامنے ہاتھ اٹھاؤ، اللہ تمہیں اولاد کی برکت دے گا، مال کی برکت دے گا، تمہاری جان کی برکت دے گا، اللہ تمہیں مبارک بنا دے گا۔ سن لو، جس کے پاس اولاد نہیں ہے، جڑا مقروض ہے، جڑا پریشان ہے، جڑا بیمار ہے، دنیا دی جس مشکل اندر بھی اٹکے ہو، نماز پنجگانہ دی پابندی دے ساتھ ساتھ فجر دے پکے نمازی بنیے۔ فجر دے وقت اٹھ کے رب کو دعا کیجئے، جیڑی مشکل دی دعا کرو گے چند دن گزرن گے اللہ تمام مشکلیں دور کر کے وہ تو راستے عطا کر دے گا، تھوڑی سوچ بھی نہیں ہوئے گی۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِکَ مَعَ الَّذِینَ أَنْعَمَ اللَّهُ عَلَیْہِم مِّنَ النَّبِیِّینَ وَالصِّدِّیقِینَ وَالشُّہَدَاءِ وَالصَّالِحِینَ وَحَسُنَ أُولَٰئِکَ رَفِیقًا۔ فجر وقت اسی اٹھتے کوئی نہیں، خواہش ہے کہ قبر روشن ہو جائے۔ سن لو، جڑا باپ اپنی اولاد نو فجر دے وقت نہیں اٹھاندا، قیامت والے دن باپ مجرم ہوئے گا، اے اولاد اس کا گریبان پکڑے گی۔ دین کس نو کہندے ہو؟ کیا صرف رسول اللہ دی محبت دا نام لے لینا یا دعویٰ کر لینا دین ہے؟ دین کس نو کہندے ہو؟ آج کے رسول دی جھنڈی لگا لینا دین ہے؟ یہ دین نہیں ہے۔ دین کے عملی دین بناؤ۔ رسول اللہ نے اپنی بیٹی لخت جگر خاتون جنت، جنتی عورتوں کی سردار، سیدۃ النساء اہل الجنہ سیدہ فاطمہ رضی اللہ عنہ کو فرما دیا، فرمایا فاطمہ بیٹا سن لو،
اے مالی یا فاطمہ اے مالی فاطمہ عمل کرنا، اے نہ سمجھنا تیرے بابا کائنات دے سردار نے، کامیابی عمل دی بنیاد تے ہوئے گی، کسی دستار کی بنیاد پہ کامیابی نہیں ملے گی، کسی پگڑی کی بنیاد پہ، کسی خاندان کی بنیاد پہ، کسی چدراہٹ کی بنیاد پہ، کسی منصب کی بنیاد پہ نہیں۔ اگر قبر قیامت کو اپنی کامیابی چاہتے ہو پھر سن لو، دین پہ عمل کرنا ہوگا، عمل کیجئے، خود بھی نمازی بنیے، اولاد نو نمازی بنائیے۔ فرمایا ربی یا رضی اللہ تعالیٰ تسی کثرت نفل دے نال میری مدد کرو، اللہ جنت بھی دے گا تے جنت اندر میں محمد دا دیدار بھی دے گا۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ صحابہ اکرام نبی علیہ السلام دے دیدار دی تمنا کر دے، خواہش کر دے، توجہ فرمانا۔ مسند احمد اندر، مستدرک علی الصحیحین دے اندر امام حاکم رحمت اللہ علیہ روایت لے کے آئے نے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو مکہ پاک تو ہجرت کر کے مدینہ طیبہ وال نکلے نے، جس نو یثرب کیا جاندا سی، جدو نبی علیہ السلام ہجرت شروع کیتی ہے، مدینہ پاک اندر اطلاع پہنچ گئی انصار دے پاس کہ او نبی رحمت صلی اللہ علیہ وسلم تشریف لے آ رہے نے۔ انصار روزانہ نکل دے مدینہ پاک تو باہر ایک جگہ تے نکل آندے، مکہ پاک دے راستے تے آ کے بیٹھے رہندے، نبی علیہ السلام تشریف لے آن گے، آپ دا دیدار کران گے، آپ دا استقبال کران گے، آپ دی زیارت کران گے، نبی علیہ السلام نہ شرف ملاقات حاصل ہوئے گا۔ روزانہ آندے نے، بیٹھے رہندے نے، صبح تو آ کے بیٹھ جاندے نے، اس وقت تک بیٹھے رہندے نے جب تک سورج طلوع ہون تو بعد پھر دوپہر تک نہیں پہنچ جاندا۔ سورج جدو پوری اپنی آب و تاب تے آ کے شدت دی دھوپ برساندا، ادو انصار واپس اپنے گھراں اندر چلے جاندے۔ روزانہ دا اے معمول ہے، پیغمبر دے دیدار دی تمنا لے کے نکل دے نے۔ ایک دن انصار اٹھ کر کے جے گھر اندر پہنچے نے، ادھر ایک یہودی مدینہ پاک دا رہنے والا اے باہر نکلیا مدینہ پاک تو اپنے کسے کم دی غرض دے نال اے اونچی جگہ تے چڑھیا، اچانک اس دی نگاہ پئی ہے، ایک بڑی مبارک ہستی تشریف لے آ رہی ہے، ایک بڑی پکیزہ شخصیت تشریف لے آ رہی ہے، بڑے حسین و جمیل چہرے آ رہے نے۔ صدیق رضی اللہ تعالیٰ عنہ سن، مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نال جدو اس دی نظر پئی ہے، اس نے بلند آواز لگائی، اے مدینہ پاک دے رہنے والو، یثرب دے رہنے والو، جنہ دے دیدار دی تمنا لے کے نکل دے سو او پیارے تشریف لے آئے نے۔ انصار دوڑ پے نے، انصار دیاں بچیاں، انصار دے نوجوان، انصار دے بوڑھے مرد عورتاں سارے مدینہ پاک تو باہر نے، دیدار ہو رہا وے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ دا آپ نہ ملاقات ہوئی ہے۔ پھر مدینہ پاک دیاں گلیاں اندر نبی علیہ السلام داخل ہو رہے، توجہ فرمانا، انصار دیاں عورتاں اپنے مکانہ دی بالا خانیاں دیاں چھتاں تے چڑھ کے پیغمبر دی زیارت کر رہے ہیں۔ نبی علیہ السلام مدینہ پاک دیاں گلیاں اندر داخل ہو گئے، سرکار کی آمد مرحبا، اے نبی علیہ السلام دی آمد ہوئی، دیدار ہو رہا پیغمبر علیہ السلام دی ذات پاک دا۔ ادھر ایک طرف کھڑے نے کون؟ سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ تے انہاں دی اہلیہ محترمہ اپنے مکان دی چھت تے کھڑے، پیغمبر علیہ السلام دی زیارت ہو رہی ہے۔ اہلیہ کہنے لگی ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ، ابو ایوب کتنا خوش نصیب ہوئے گا انسان جدے مہمان نبی پاک بنن گے، اس انصاری دی عظمت نو سلام میں جدے گھر اندر مصطفیٰ ٹھہرن گے۔ تے سیدنا ابو ایوب انصاری دی بیوی کہنے لگی ابو ایوب کتے نبی پاک ساڑے مہمان بن جاون، کیا لذت آئے گی، کتنا سکون ملے گا۔ سیدنا ابو ایوب انصاری فرمانے لگے اللہ دی بندی سن لو، وہ کائنات دے سردار نے، وہ امام الانبیاء نے، اسی غریب تے ماڑے ہاں، ساڑے مہمان کتھوں بنن گے، اسی تے غریب ہاں۔ سنو غربت عیب نہیں جے، حرام خور ہونا عیب جے، غریبی عیب نہیں جے، سود خور ہونا عیب جے۔ غربت دی بنیاد تے کدے پریشان نہ ہویا کرو، جے غربت تے تو حلال دا لقمہ کھا کے سونا وے، غربت تے تو کدے ٹھگی نہیں کیتی، غربت تے تینوں رب نے عقیدہ توحید عطا کیتا، نماز عطا کیتی ہے، پیغمبر دی سنت عطا کیتی ہے، تینوں ذکر اذکار نہ قرآن نہ محبت عطا کیتی ہے۔ اللہ دی قسم ہے تیری تے عظمت نو سلام پیش کرنا چاہیے، تو چل دا زمین تے میں، آسمان دے فرشتے بھی تیری عظمت نو سلام پیش کر دے نے، غریبی عیب نہیں جے۔ اے جدو خواہش دی تمنا کیتی سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ دے گھرانے نے، اللہ دی رحمت ویکھو، دل اندر دیدار مصطفیٰ دی تمنا تے کرو، میرے تیرے اختیار اندر نہیں، لیکن جدے سامنے عرض کرانگے او دے سامنے کوئی چیز کمزور کوئی نہیں، او دے سامنے ہر چیز ہی کمزور ہے، کوئی چیز طاقتور کوئی نہیں۔
وہ جو چاہے کر سکتا ہوئے۔ سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ تے انہاں دی آلیہ کھڑے تے گفتگو جاری ہے۔ نبی علیہ السلام دی اونٹنی مدینہ پاک دیاں گلیاں اندر داخل ہو رہی ہے۔ بعد انصار نے پکڑن دی کوشش کی تھی، اپنے گھر وال لے جانے ہاں۔ محبوب نے فرمایا میرے پیارو اس نو نہ پکڑو، یہ چل دی بھی اللہ دے حکم نہ وے تے اے بیٹھ بھی اللہ دے حکم نہ جائے گی۔ اونٹنی چل دی ہوئی آ کے ابو ایوب انصاری دے دروازے تے بیٹھ گئی ہے۔ سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ جلدی نہ باہر تشریف لے آئے نے۔ اونٹنی تو آ کے کجاوا اتاریا وے، مصطفیٰ دا سامان اتاریا ہوئے، اپنے گھر اندر لے گئے نے۔ واہ اللہ تو کیویں رحمت کرنا وے، دل چ اخلاص ہوئے۔ اللہ غریبی نہیں جے ویندا، اللہ مال نہیں جے ویندا، مال دی بنیاد تے عزت نصیب نہیں جے ہوندی۔ بڑے بڑے مال و دولت والے ذلیل ہوندے ویکھے نے تے بڑے بڑے غریب ہونے جنہاں نوں لوگ ملن نوں ترسدے نے۔ دنیا دا مال کوئی نہیں لیکن انہاں کو لوگ دعا کروان نوں بھی ترسدے نے۔ اے شان رب دیندا جے، رب نہ تعلق مضبوط کر لو، رب نہ دوستی تے یاری مضبوط کر لو، اللہ دنیا تے آخرت دے اندر کوئی ناکامی نہیں آن دے گا۔ سیدنا ابو ایوب انصاری رضی اللہ عنہ نے سامان اتاریا، گھر اندر لے گئے نے۔ نبی علیہ السلام مہمان بنے سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے۔ سیدنا ابو ایوب انصاری فرمان لگے، آخری باتاں تے توجہ کیجیے۔ سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے مکان دے 2 پورشن نے، تسی نیچے نہ رہو، تسی اوپر تشریف لے جاؤ۔ نبی علیہ السلام نے فرمایا ابو ایوب رضی اللہ تعالیٰ عنہ میرے نال لوگاں ملاقات لی آنا میں، صحابہ کرام آنا، انصار نے آنا میں اگر اوپر جاواں گا تسی نیچے رہو گے تے جدو لوگ گزرن گے تانوں تکلیف پہنچے گی۔ فرمایا ابو ایوب میں نیچے رہ لینا، تسی اوپر ٹر جاؤ۔ سیدنا ابو ایوب انصاری اوپر چلے گئے نے، اوپر رہائش شفٹ ہو گئی ہے، مصطفیٰ نیچے مکان اندر نے۔ توجہ فرمانا، رات دا وقت ہویا، جدو سون دا وقت آیا سیدنا ابو ایوب انصاری کمرے اندر پہنچے تے سوچ رہے نے ابو ایوب تو اوپر تے مصطفیٰ نیچے۔ ابو ایوب کی کر لے مصطفیٰ نیچے تے تو اوپر کیویں سوئے گا؟ یہ تے کتے مصطفیٰ دی توہین نہ ہو جاوے۔ سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ ساری رات نہیں سو سکے، نہیں لیٹے کمرے اندر ایک کونے اندر بیٹھ کے۔ ابو ایوب کتے ایسا نہ ہوئے تو ایتھے لیٹے تے نیچے اسے جگہ تے مصطفیٰ لیٹے ہون۔ ساری رات میں گزر گئی ہے، صبح ہوئی تے سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی خدمت عالیہ اندر حاضر ہوئے۔ فرمایا محبوب جی ہر دکھ تے تکلیف برداشت ہے لیکن تواڈے تو اوپر رہنا برداشت نہیں۔ محبوبہ میں پہلو بھی نہیں اپنانا چاہتا جدے اندروں توہین دا ذرہ بھی ظاہر ہو جاوے۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا۔ سیدنا صدیق رضی اللہ عنہ پڑھیے، دنیا تو جا رہے نے خواہش تے تمنا کی ہے، اپنی بیٹی عائشہ رضی اللہ عنہ فرما رہے نے بیٹا اج دسو دن کی ہے؟ فرمایا ابا جی سوموار دا دن ہے۔ فرمایا بیٹی جس دن مصطفیٰ وفات پائی او دن بھی دن سوموار دا سی، مینوں یقین ہے اللہ اج دے دن مینوں اپنی رفاقت عطا کرے گا، اج دے دن اللہ مینوں مصطفیٰ دا ساتھ نصیب کر دے گا۔ سیدنا صدیق رضی اللہ عنہ دنیا تو گئے نے، کیویں اللہ نے پیغمبر نال رفاقت خواہش تے عطا کیتی ہے۔ صدیق جس دن وفات پائی ہے دن سوموار دا وے، مصطفیٰ وفات پائی تے دن سوموار دا وے۔ سیدنا محمد مصطفیٰ دنیا تو گئے نے تے عمر مبارک 63 سال ہے۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ دنیا تو گئے نے، عمر مبارک 63 سال ہے۔ صدیق رضی اللہ عنہ دی خواہش تمنا اے سی جے میں وفات پا جاواں تے پیغمبر دی رفاقت اندر دفن ہوواں۔ سیدنا صدیق دی خواہش اللہ نے قبول کیتی ہے، پیغمبر دی رفاقت اندر قبر ملی ہے۔ صحیح البخاری پڑھی ہے، سیدنا عمر فاروق رضی اللہ عنہ زخمی اتنے ہو گئے نے کہ دودھ تے شہد میں لا کے پلایا گیا تے سیدنا عمر فاروق رضی اللہ عنہ دودھ تے گھی بھی پلایا گیا۔ آنتریاں در راستے باہر آ گیا، زخم اتنا گہرا آ گیا ہوئے، زہر اولود خنجر جو لگے نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ سیدنا عمر فاروق نو یقین ہو گیا ان زندگی زیادہ دیر وفا نہیں کرے گی، بلایا اپنے بیٹے عبداللہ بن عمر نو، فرمایا بیٹے عبداللہ جاؤ امی عائشہ رضی اللہ عنہ دے پاس جا کے اماں جی نو اے نہیں کہنا امیر المومنین نے بھیجا، نہیں جا کے ماں جی نو کہنا ماں جی عمر بن خطاب نے بھیجا ہوئے۔
माँ जी उमर फारूक रदी अल्लाह तआला नबी अलैहिस्सलाम ते अबू बकर दे नाल दफन दी जगह चाहते ने, आप दी रिफाकत चाहते ने, आप दी संगत, आप दी सोबत चाहते ने। सैयदना अब्दुल्ला बिन उमर अम्मा जी दे पास पहुंचे ने, जाके जो गुजारिश रखी अम्मा जी रो पईया। फरमाया अब्दुल्ला बिन उमर यह जगह ते कबर दी मैं अपने वास्ते रखी सी, लेकिन जात उमर दी आ गई है। एहसान जे कोई जिंदगी अंदर करे तो ओदा एहसान ना भुलाया करो। ये इंसान खानदानी होवे ते ओदी अलामत है, मोसना दे एहसान नहीं भुलाया करदा। फरमाया अब्दुल्ला बिन उमर जगह ते मैं अपने वास्ते रखी सी, लेकिन उमर दा एहसान याद है जो मैं आयशा ते इल्जाम लग्या वे, सारे मदीना तुर रसूल दे अंदर एक प्रोपेगेंडा कीता गया, अफवाह फैल गई आयशा सिद्दीका ते जो तोहमत लगी है। फरमाया नबी अलैहिस्सलाम ने सारे सहाबा को मशवरा कीता सी, किसे सहाबी कोई राय दी है, किसे आख्या महबूब जी तुसी तलाक दे दो, आयशा सिद्दीका नूं अल्लाह और बीवी अता कर देगा। फरमाया जो अब्दुल्ला बिन उमर रदी अल्लाह तआला उमर फारूक नूं पूछा गया वे, उमर रदी अल्लाह तआला नबी पाक ने पूछा उमर दस आयशा दे बारे की ख्याल है। फरमाया महबूब जी दसो आयशा सिद्दीका दे नाल निकाह अपनी मर्जी ना कीता सी या रब दी मर्जी ना। फरमाया उमर रब दी मर्जी ना निकाह कीता सी। फरमाया महबूबा उमर दा ऐलान सुनो, अल्लाह गलत औरत दा अपने नबी ली इंतखाब करदा ही कोई नहीं। फरमाया महबूबा उमर दा ऐलान आयशा पाक है, रब ने भी फरमा दिता सुबहानका हाज़ा बुहतानुन अजीम। फरमाया अब्दुल्ला बिन उमर जगह अपने लिए रखी सी, लेकिन उमर फारूक नूं वकफ कर नहीं आ। सैयदना अब्दुल्ला बिन उमर जदों वापस तशरीफ ले आए, सैयदना उमर जख्मी हालत अंदर लेटे हुए ने, बेटे नूं आंदिया वेखिया। फरमाया घर वालों खानदान वालों मैनूं सहारा दे के बिठाओ उठावो, मैं अपने कन्ना नाल उठ के सुनना चाहना वा कि मेरे वास्ते ऐलान हो जाए उमर तेनू नबी पाक ना दफन किया जाएगा, तेनू अबू बकर दे नाल दफन किया जाएगा। इतनी ख्वाहिश इतनी तमन्ना सहाबा दी, पैगंबर दी रिफाकत नसीब हो जावे। फरमाया व मन युतिल्लाह व रसूल फउलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन व सिद्दीकीन व शुहदाए व सालिहीन व हसुना उलाइका रफीका। अल्लाह ने सैयदना सिद्दीक को भी पैगंबर की कब्र की रिफाकत अता कर दी, उमर फारूक को भी पैगंबर की कब्र की रिफाकत अता कर दी। अगर चाहते हो अल्लाह ख्वाब में पैगंबर की ज़ियारत दे, क़यामत को पैगंबर की ज़ियारत